علی ہووے پیر تے نہیں پھر گھبرائی دا علی ہووے پیر کتا پیر ہے علی ہووے پیر تے نہیں پھر گھبرائی دا جنہ کوئی دکھ دے ہس کے وخائی علی ہووے پیر تے نہیں پھر گھبرائی دا ماشاءاللہ ساڈے بچے سارے سکول جاندے نے اللہ کرے سکول جاندے رہن چھٹیاں نہ ہون تے سکول جاندے رہن لیکن میں ایک مشورہ دینا چاہنا اس شعر وچ تے میرا آخری پیغام ہے بچے سکول داخل کران تو پہلے وہ سکول والے بچے دا ٹیسٹ لیندے نے بھی ساڈے سکول داخل ہون دے قابل ہے یا نہیں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری اے بچہ ساڈے سکول داخل ہو سکتا کہ نہیں انٹری ٹیسٹ لیندے ماں پیو نو بھی داخلہ کران تو پہلے استاداں دا بھی ٹیسٹ لینا چاہیے بھی اے بھی ساڈے بچے نو پڑھا سکتا کہ نہیں پڑھا اس سکول دی طالب علم اس تے عملہ ہے وہ کی پڑھا رہا ہے یہ بھی کدی جا کے چیک کیتا کرو کیا وہ بچے نو حضور دا غلام بنا رہے اگر انہیں اندر کیپیسٹی ہے اس ادارے ہوں میں شعر پڑھنا تو سوق لینا ہے علی ہوئے پیر تے نہیں پھر گھبرائی دا جنہ کوئی دکھ دے ہس کے وکھائی دا جتھے نہ پڑھایا جاوے پردہ بطول دا جتھے نہ نصاب ہوئے علی تے رسول جتھے نہ پڑھایا جاوے پردہ بطول دا جتھے نہ نصاب ہوئے علی تے رسول دا انج دے سکولاں چ نہیں بالاں نو پڑھائی علی ہووے پیر تے نہیں پھر گھبرائی دا جنہ کوئی دکھ دے ہس کے وخائی دا علی ہووے پیر تے نہیں پھر گھبرائی دا علی میری جند تے علی میری جان علی نال وسدا اے سارا علی دیاں اپنیاں ساواں وچ علی نو بسائی علی ہووے پیر تے نہیں سبحان اللہ